اجازت ہے جی گفتگو کا آغاز کریے۔ میرے محترم سامعین، میرے شیعہ سنی دوستو، یاد رکھنا انسان دی زندگی ہوئے یا کسی عمارت دی زندگی ہوئے، دوان دی زندگی وچ جڑا اہم کردار ہے وہ کردار بنیاد ہے۔ بنیاد اچھی ہو سی انسان اچھا ہو سی، بنیاد بہتر ہو سی عمارت اچھی ہو سی۔ بنیاد تے انسان جتنی محنت کر لوے، بنیاد جتنا انسان زور مار لوے، اتنی مضبوطی یقینی ہوندی ہے۔ بنیاد اچھی ہے، مڈھ اچھا ہے، ایرا اچھا ہے، نی اچھی ہے، تو انسان دی زندگی چاہے وہ بلڈنگ ہے، عمارت ہے، کوئی گھر ہے، وہ زندگی دیر پارا سی چونکہ بنیاد تے محنت ہوئی۔ لوگ بچیاں نوں کوشش کر دیں کہ اچھے سکول وچ داخل کرایا جائے، ماں باپ کیوں اچھے سکول دا انتخاب کر دیں کہ بیس اچھی بن جائے۔ بچے دی بنیاد اچھی ہو گئی، بچے دا آغاز اچھا ہو گیا تو پھر کوئی ڈر نہیں، اگے جتھے مرضی جا کے پڑھے۔ بڑے تو بڑے چیلنج دا بھی بچہ مقابلہ کر سکتا ہے اگر بنیاد اچھی ہے۔ انسان دی زندگی وچ بھی جوانوں ایک چیز بنیاد ہے، مثلا ظاہری جیڑا انسان دا ڈھانچہ ہے، اس ڈھانچے چ بھی ایک چیز بنیاد ہے جس نو پیر آدن۔ پیر بنیاد ہے۔ اللہ نے اتنا بڑا جیڑا سٹرکچر بنایا انسان دی باڈی دا، وجود دا، وہ اللہ نے جس اتے رکھے جوانوں، وہ جڑی بنیاد ہے وہ پیر ہیں۔ خدا نہ کرے پیراں نال کوئی ود گھٹ مسئلہ ہو جاوے، کسی مرض اور بیماری دا شکار ہو جان تو بدن جتنا بھی تندرست ہوئے وہ قائم نہیں رہ سکتا، چونکہ بنیاد قائم نہیں ہے۔ خدا تو نباد رکھے۔ بنیاد دا انسان دی زندگی وچ میرے محترم سامعین ایک اہم مرحلہ ہے بنیاد دا۔ بنیاد وچ اگر محنت ہوئے، بنیاد اگر ٹھیک ہوئے تو ہمارا جتنی مرضی بلند کر لو۔ میڈل ایسٹ دے اندر یو اے ای جس نو دبئی عرب امارات آکھ دیاں، اس دے اندر دنیا دی سب تو بڑی بلڈنگ ہے، برج خلیفہ سب تو بڑی بلڈنگ اس وقت دنیا دی، ورلڈ دی سب تو لمبی سب تو بلند بلڈنگ ہون دا اعزاز ورلڈ ریکارڈ ہے وہ اس بلڈنگ کو لے۔ لیکن یاد رکھا ہے اس دی خوبی اس دی چوٹی اچ نہیں۔ اللہ تو نباد رکھے۔ اس بلڈنگ دی جیڑی اس دی خوبی ہے، خاصیت ہے، جڑا خاصہ ہے، وہ اس دی چوٹی اچ نہیں، وہ اس دی بنیاد اچ ہے۔ بنیاد اچ محنت کیتی ہے تے ذہن اچ رکھ کے کیتی بھی اسا اتنا بلند لے جانا ہے۔ آدھی جا کے اندازہ نہیں کریندا کہ میں اتنا بلند جانا ہے، بنیاد اچ نیت کر دی ہے کتنا بلند جانا ہے۔ کیا بات ہے یا علی یا علی۔ میرے محترم سامعین، اگر بنیاد قائم ہے، بنیاد اگر مضبوط ہے، بنیاد ہی اصل ہے۔ جس طرح نسل دی جڑی بنیاد ہے، ان نسل اچ بنیاد اسلام معاشرہ کس نو آدھا ہے؟ غور کرنا، بڑا لطیف جہا مجمع اول تو آخر شیعہ سنی صاحبان دا۔ یاد رکھا ہے نسل اچ جڑی بنیاد ہے وہ ماں ہے۔ جڑے اجے نہیں بولے میں اور آسان کر دے ماں، گل ایڈی اچھی کراں کہ سارے لطف اندوز ہو جاؤ۔ ماں زہرا ہوئے تے پتر حسین ہوندا ہے۔ ہائے ہائے ہائے، آہا حسینی مل کے نعرہ حیدری۔ خدا آباد رکھے۔ ماں سیدہ ہوئے، پتر حسن امیر ہوندا ہے، پتر سید الشہداء ہوندا ہے۔ ماں ام البنین ہوئے، پتر عباس ہوندا ہے۔ یاد رکھے جوانو، ماں نرجس خاتون ہوئے، پتر قائم آلے۔ بنیاد ماں، بنیاد ماں اصل ہے، ماں جڑ ہے۔ بنیاد جتنی اس سے بنیاد نو جتنا مرضی پھیلا کے شام تک میں پڑھدا رہا، میں پڑھدا رہا سا، تسی سن دے رہا سو، لیکن میں اپنے موضوع والے پاس سے رخ موڑا۔
بنیاد سلے بنیاد وچ محنت کر لو، ایرے وچ محنت کر لو، نیو وچ محنت کر لو، بلڈنگ مضبوط راسی۔ سیلاب زدہ علاقیاں وچ اج تک میں انہاں علاقیاں نال اس دکھی انسانیت نال کوشش ہے میں جڑے ہویا، چاہے تھوڑے گھر ہی صحیح لیکن میرا رابطہ ہے۔ میں گیا کئی مرتبہ گیا جتھے 20 فٹ پانی آیا ہے، اتھے بھی میں جا کے خود اکھاں نال ویکھیا ہے کہ سارے گھر نہیں ڈھٹے، سارے گھر نہیں ڈھٹے، گھر او بچ گئے ہیں جنہاں دی بنیاد مضبوط آئی۔ وہ حالانکہ ایڈا وڈا ریلا کوئی سلیمان دا پانی دے تھپیڑے وہ بھی وہ سہ گئے، انہاں دے وچ بھی کوئی تھوڑا بالا نقصان ہویا ہے، کسی ایرے دا کسی دیوار دا ہویا ہے، لیکن باقی گھر رڑ گئے، چلے رڑ گئے، گھر دا نشان ہی نہیں رہا۔ بنیاد جنہاں دی مضبوط آئی وہ گھر کھلوتے رہے، وہ گزارا کر گئے، وہ مقابلہ کر گئے۔ تو 4 5 6 مثالاں بنیادیاں دے کے ہن جوانوں اس چیز نو سمجھو، اس سے مثال نو اتھو اٹھاؤ بنیاد نو اور اپنے اپنے دین تے لے کے آؤ۔ جی میں ہر چیز دی ایک بنیاد ہے، اویں دین دی بھی بنیاد ہے۔ سارے نہیں بولے یا سارے رلے نہیں یا پریشان ہو گئے دین دا نام سن کے؟ میرے کل تا دین دی گل ہی لبنی ہے جوانوں تو لبنی ایک آسن طریقے نالے تاکہ ہر بندہ جیڑا بھی شہنشاہ معظم دا کلمہ پڑھا نال ہے وہ حسین بادشاہ دی مجلس چو کوئی شے لے کے جاوے۔ فرقیاں دی جنگ اسا کدی لڑی نہیں، نہ فرقے نو اللہ چنگا سمجھدا ہے۔ خالق فرما رہے وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، میری رسی مضبوطی نال نپ کے رکھے آئے، وَلَا تَفَرَّقُوا تے فرقے نہ ہو جوے آئے۔ صادق آل محمد فرمایا جڑی اللہ دی رسی ہے وہ میرا نانا محمد مصطفیٰ ہے۔ منزل ہر مسلمان دی قبرے، تسی جتنا اللہ تو 1000 سال زندگی دے وے، تسی آباد رو، عالم اسلام دا بول بالا ہووے، اس امت دا سر کدی بھی سرنگو نہ ہووے، جتھے حق اور باطل دا پڑ لگے امت سرفراز ہووے۔ لیکن یاد رکھے ساڈی یہ دنیا منزل نہیں ہے، تسی اس دنیا نو جوڑ لو، اس دنیا نو ہتھیا لو، اس دنیا تے اقتدار حاصل کر لو، تسی حسین ترین ہو، ذہین ترین ہو، امیر ترین ہو، نفیس ترین ہو، آخر موت ہے۔ تے جتھے جانا ہے نا اتھے تو لمبی کو کھیڑ ہی نہیں، قد برابر جائے تو بھی انڈر گراؤنڈ اے اتھے تسیاب قبران ڈبل سٹوری تے ٹرپل سٹوری تے اتھے کتبے، اے تیری میری تسلی دی گل ہے۔ اصل راز ہٹھا ہے زیر زمین، عمل سے زندگی بنتی ہے، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں۔ عمل اچھا کرو گے تو نور بنے گا، عمل برا ہوئے گا تو آگ بنے گی۔ سمپل جی کلیے زندگی دا۔ تاجدار مدینہ راحت قلب و سینہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ایک چرواہا آیا، آجڑی آیا۔ اسا کہا جی روز روز میں آ نہیں سکتا، مال دا مسئلہ ہے، غریب بندہ مال چھیڑنا ہوندہ، دور نکل جانا، کوئی ایک ہی جی گل دس دیو جڑی میں پلے بن لواں تے تواڈی بارگاہ وچ جدوں معاشر نو متھے لگاں تے شرمندہ نہ ہوواں۔ منزل راہ ہدایت ہوئے تو تاں لطف اسلام نو منن دا۔ تے جیسے سائیاں دا ذکر سن کے نگر گلی گلی علی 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 پنج نعرے پنج صدی سوا لاکھ نعرہ یا علی یا علی، اللہ آباد رکھے تھن۔ کوئی ایک گل دس دیو، اگر منزل ہدایت ہے، اگر نیت کر لئیے کہ اللہ دی بارگاہ سرخرو ہونا ہے، مڑ لطف اسلام دا جنیرہ جنت دا ہی ٹارگٹ رکھے ہوئے تھے، جنت ہی تا جوانوں انہاں میں جانا ہے، جنہاں دی بندی ہی نہیں۔
میں 12 ممبر تے آکھ چکے ہیں جنت جانا مسئلہ نہیں ہے. جنہیں نہیں سنے سن لو، جنت جانا مسئلہ نہیں ہے، عزت نال جانا مسئلہ ہے. عیبہ نال، گناہ نال، فساد نال، سود نال، حرام نال، فتنے نال منہ کالا ہوئے ہوئے تاں سائیاں دی کچاری جی بندہ انج نہیں بھائی، انج نہیں جوانوں. طلبگار ہو مومن جنت، جنت جنت گارے مومن، جنت گارے مومن. مومن اپنی جنت آپ بنائندہ ہے. جیڑا مومن ہوندہ ہے جوانوں جنت جنت ترلے وچ نہیں لیندہ. وارے جنت گارے مومن جنت خود بنائندہ ہے. عمل اتھے کرسی کم اتھے ہوسی. یاد رکھے جوانوں، نماز پڑھدا ہے جہنم تو دوری ہوسی. روزہ رکھدا ہے پولیس رات تو برق رفتاری یار، بجلی دی تیزی یار گزر سی. صدقہ خیرات دیندہ ہے رب دی رحمت نو قریب کردہ ہے، غضب نو دور کردہ ہے. شب معراج دا ایک چیپٹر پڑھ دیں، ایک بڑی سونی حدیث میرے سامنے بادشاہ دی آئی، آنکھوں تو تن سنا دینا. اے تسبیح اربع جڑی ہے نا اس نو بڑا زندگی یہ شامل کرو. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. ہر نماز واجب نماز دے بعد اس نو اگر 3 مرتبہ تسی پڑھ لو، ہر واجب نماز تو بعد اگر اس نو 3 مرتبہ تے تسبیح دے ہتھی نہیں پونا. تسبیح سیدہ کچھ لوگ بڑی جلدی کر اللہ اکبر، میں تو آنکھ ہی نہیں پہ سکتا جی میں لوگ پڑھ دیں، یعنی کہ زبان اور دانے جڑے نو میچ نہیں کر رہے ہوندے، پتہ نہیں لگتا زبان اگے کہ دانے اگے. اجر مل جاندہ ہے، اجر اس نو بھی مل جاندہ ہے جڑا راہ تو پتھر چاہ کے ایک پاس سے رکھے. میں بات پہ آتا جنت جانا مسئلہ نہیں ہے. عزت نال اگر تسی آرام نال بھی اگر تسبیح سیدہ پڑھ دیو بڑے سکون نال، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، تسبیح دے نال نال اس دی عظمت، اس دے شان، اس دے تواڈے تے کیتے ہوئے احسان دہرائی جاؤ. اللہ اکبر. معراج نصیب ہوندہ اس تسبیح دا. ایویں تے نہیں صادق آل محمد فرمایا 1000 رکعت نماز نالو من تسبیح ڈھیر عزیز ہے. ہائے ہائے ہائے. بسم اللہ مل کے نعرہ حیدری. چونکہ ہو سکتا ہے نماز اتنی مرتبہ بلا فصل اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر نہیں آکھیا جا سکتا. نماز بلا فصل سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ نہیں آکھیا جا سکتا. تو تسبیح سیدہ دا معراج لطف ہے. اگر 3 مرتبہ تسی پڑھ لو ہر نماز دے بعد تسبیحات اربع، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. شہنشاہ فرمائے اجر کیے. یاد رکھے حسنین کریمین دے پاک تے عظیم تے نبیان دے سلطان نانے فرمایا اے ایسا عمل ہے تسبیحات اربع پڑھنا، اس دیاں جڑاں زمین دی تے وچن تے شاخاں اللہ دے عرش وچن. ہائے ہائے ہائے. عمل تسبیح ہے نا، اور عمل کی ہے عمل زندگی عمل نال گزارو جوانو. عمل گناہ تو بچن دی طاقت دیندہ ہے، برائی تو بچن دی طاقت دیندہ ہے. عمل تو ان قائم رکھدہ ہے صراط مستقیم تے. سرکار دو عالم صلی اللہ تسبیحات اربع تے اگلا واقعہ جڑا معراج دی شب سنے ہیں. جنت گھر تو یاد ہے بھی مومن جنت آپ بنیندہ ہے. 1 مرتبہ سبحان اللہ آکھن دا جان دیو کی اجر ہے. 1 مرتبہ سبحان اللہ آکھن دا. اللہ اس سبحان اللہ آکھن والے واسطے جنت ایک ایسا شجر لیندہ ہے، عربی نسل دا گھوڑا اس درخت دی چھاں ہیٹ 100 سال او نوری سال بھجے تے سایہ ختم نہیں ہوندہ. ہائے ہائے
یا علی نہ اس دی نعمتاں نہ اس دے پھل نہ اس دی نعمتاں ختم ہو رہی ہے نہ پھل تو ایک جہان ہے جی میں دنیا سر نظر آ رہی ہے جدو ماں دے پیٹ چھاسے تو اس جہان دی کوئی معرفت نہیں تو اسی طرح جی میں اس جہان نو چھوڑ کے اس جہان وچ پہنچاں گے تے اس جہان دی بات ہے انج ہے جی میں سامنے بیٹھے ہیں ایک دوے دے مولا امیر علیہ السلام فرما رہے ہیں سا آ گیا تے اے جہان کھیڑ لمبی کوئی نہیں کوئی سالاں صدیاں دا سفر کوئی نہیں 60 سال 70 سال جڑے بزرگان 80 سال زندگی گزار کے بیٹھے ہیں مجلس پاک کے انہاں دے تو پوچھو بھئی گزشتہ زندگی کیویں گزری اکثر ایک پل دی طرح ایک پل دی طرح 60 سال 70 سال 80 سال گزر گئے سا آیا ہے تو اے جہان ہے نہیں آیا تے او جہان پاکان دی کچاری چ باسو تے تاں زندگی طہارت آسی نا امیر المومنین دے سامنے کسے پوچھا مولا زندگی دی حقیقت کی ہے مولا مٹی دی مٹھ بھری پھوک مار کے اڑا چھوڑی فرمایا ہے حقیقت ہے سرکار دو عالم فرمیندن میں جنت دی شہر کرائی جا رہی آئی اپنے امتیاں دے گھر ویکھ رہے ہم محلات ویکھ رہے ہم شہنشاہ فرمیندن میں ایک ایسی جگہ تو جنت چو گزر ہویا جتھے بڑے خوبصورت گھر تعمیر پہ کر دین فرشتے اس جملے دا فائدہ ہے ہون لگ گیا آئی دی مجلس سے تسبیح پڑھا نالیاں نو مسلمانہ نو مومنہ نو یہ فائدہ ہون لگ گیا کہ اگر تسبیح رہ بھی جاندی انہاں دی کسے ٹائم تسبیحات اربع تو اے جملہ حدیث سنن دے بعد انہاں پکیاں ہو جانا ہے پکیاں انج ہو جانا ہے بھی انہاں لیمٹ ہی ختم کر دینی ہے ڈھیر تو ڈھیر اس کھاتے چ اکاؤنٹ چ اے مال رزق اے جمع کرا بھی ہے اجڑے فرشتے گھر بنا رہے ہیں جنت دے اندر انشاءاللہ اللہ کرم فرمیسی تسی آنکھ نال جا کے ویکسو ایڈیاں پاک ہستیاں دا ذکر کر دے تے سن دے ہاں جنت تا تواڈا صلہ ہونا چاہیے ہے جنت تا صلہ ہونا چاہیے انہاں دے اور یہ جنت یاد رکھے جوانو یہ امت دی شفاعت حسنین دے نانا نے خود لئیے سجدے سر رکھ کہ اللہ مغفر لے امتی اللہ میری امت نو باگ تھوڑا جیا کر کے تو لے جامیں جتنا تیرے ذمہ لگے ہے جے کوئی تھوڑ گئیاں نمازاں تے ضربت ولیاں نالا امبار بھی لگیا ہویا ہے جڑے پہنچے نو ہی پہنچے ہائے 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 کورا کاغذ نہ لے کے جامیں نا فرمانی نہ لکھا کے لے جامیں سرکش نہ ہوئیں جھکدہ رمی اس دی بارگاہ وچ حاضری لوائی رکھی حاضری لوائی رکھی وہ کالم دین وضو پہ کر دے آن پھر گلنا چو گلنا شروع ہو جان دیا وہ وضو پہ کر دے آن تے کوئی ایک بندہ آیا انہاں دے وضو کر دیاں اس اپنا وضو کر کے تے جا کے نماز پڑھ کے تے اجو مشا کر دے پہ آن تے جو جوان مسیح چو نکلنا آلا بھی ہویا تے انہاں ساتھ لیا انہاں کہ اوے کی کیتا ہی ہو سکے کچھ بھی نہیں ہائے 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 وہ کی کیتا ہی ہو سکے کچھ بھی نہیں ہو سکے میں تینوں آپ ویکھے ابھی تو اتنی جلدی وضو تو اتنی ترکھی نماز ہو سکے جی ایسا کیڑی نماز پڑھنی ہے بس دسن آیا میں تین بھولیا نہیں حیدری تو نافرمانی نہیں لکھانی اللہ دی کچاری وچ حاضری ضرور ہے اس مالک دی بارگاہ وچ چونکہ اس سے ہی کرم کرنے تے سارے لطف و کرم تے پھر جنت تے جنت دے مزے تے جنت دے لطف تے جنت دی عیش و عشرت چونکہ ذرہ برابر نہ نیکی چھپی رانی ہے تے نہ ذرہ برابر بدی چھپی رانی ہے نام اعمال وے کہ انسان آکھنا ہے کہ اس تک کوئی شے نہیں چھڑی جس تے اس پردہ پایا ہوئے چھوٹی تو چھوٹی چیز بڑی تو بڑی چیز قرآن پہ آدھے اس ٹائم بندے آکھنا ہے کاش میرے اور اس نام اعمال صدیاں دا فاصلہ ہو گیا ہوندہ یا موت ہی میرا کام تمام کر چھڑیا ہوندہ قرآن سچی ذالک الکتاب لا ریب فی آقا علیہ السلام فرما رہے ہیں جنتی فرشتے گھر تعمیر کر رہے ہیں
اچھا تے گھر کیویں دی تعمیل کر رہے ہیں؟ اسی ویکھدے ہیں اول اٹ 2 منٹ ساڈے معاشرے چل دی ہے، اتھے کیسی اٹ لگ رہی ہے، ذرا اٹ دا مزاج وکھیا ہے۔ حسنین دے نانا فرمائے میں ویکھیا ہے ایک اٹ سونے دی لین دین تے نال ایک چاندی دی لین دین۔ ہائے ہائے سوچو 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 کیسی دیوار دا کلر کیسا نکلے ہو سی کی شان ہو سی اس دیوار دی، اس محل دی۔ ایک اٹ سونے دی لگ رہی ہے تے ایک اٹ چاندی دی لگ رہی ہے، کی سون۔ اچھا لیکن شہنشاہ فرما رہے نو فرشتے تسبیحات اربع لے بھائی تحفہ دے رہے ہیں تون، جی جی ملائک لا رہے ہیں جی، تحفہ دے رہے ہیں۔ شیعہ سنیوں جڑے نماز دے بعد تسبیحات اربع ایک واری بھی پڑھ دے ہو، آج ایسا تحفہ دے رہے ہیں توڑا دل کرنا بھی یہ تسبیح تک گھٹے ہی نہیں، ہدیہ دے رہے ہیں نال لے جانا جوانوں۔ کسے وقت تو اٹھ دن تے اٹھاں لانیاں شروع کر دن دن، پھر تھوڑی دیر بعد وہ بہ جان دن، پھر وہ اڈیک کر دن۔ اج میں مالک تے مستری اٹھاں دی اڈیک کر دن بھئی اٹ پہنچ دی تے کم شروع کریے آ۔ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم لکھ لکھ سلام ذات اعلیٰ صفات اللہ دے محبوب دے عزت کروڑ ہا دارین قربان کر دے وہاں۔ حسنین دے نانا نے فرمایا بھئی دیوار بنا رہے ہو تو کسے ویلے کام شروع کر دیں دے ہو تو کسے ویلے بہ جان دے ہو، ایک انہاں دے گھر رہن وہ نہ کہہ جے انہاں دے گھر رہن جڑے تسبیحات اربع پڑھ دیں، جدو شروع کر دیں نسی بھی شروع ہو جانے آئے ہائے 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 گناہ معاف ہو جان مل کے حیدری علی جزاک اللہ جی آباد رہو۔ غور ہے جدو شروع ہون دن تسبیحات اربع بھیجی جان دیئے تو ساڑھے کل سامان آندہ ہے اٹھاں تسبیحات اربع دے بدلے وچ آندیاں، جدو سامان پہنچتا ہے ساڑھے کول اسی اس ٹائم ہمارا شروع کر دینے ہیں، جدو وہ چپ کر جاندے جناندے ہیں تو اپنے اپنے درخت اپنا رقبہ ودھاؤ جنت دے اندر، اپنے گھر خوبصورت ترین بناؤ، تسی جنت ور نہیں تسی جنت گھر ہو۔ یاد رکھے علی والو بنیاد اگر مضبوط ہے، بنیاد اگر قائم ہے، جس طرح مکان دی بنیاد ہے، جس طرح انسان دی بنیاد ہے، انسان دی بنیاد پیرن جنازہ کدی چاند اتفاق ہوئے ہی ہو سی یقیناً۔ جنازہ جدو انسان چاہندہ تو کتنا بھاری جنازہ ہوندہ، اگر بھاری جنازہ ہوئے تو کتنا 4 بندے رل کے، لیکن وہ بھی 8-10 قدمہ دے بعد پھر موڑھا تبدیل کرنا پوندا ہے۔ جنہ جنازے نو کندھا دیتا ہے انہوں نے سمجھ آ رہی میں کی آکھ رہے ہاں، تو اے سن 4 بندے نو رل کے جدو ایک چانا پہ ہے کیونکہ اس دی بنیاد ختم ہو گئی، آئے آئے اس دی بنیاد ختم ہو گئی، بنیاد جان نہ رہ گئی، جدو جان نہیں رہ گئی تو کسی اور دے موٹیاں تے تو جدو آپ زندہ آئی جتنا بڑا بھی اس دا وجود آئی اس دے قدمہ ہوتے اس دی بنیاد ہوتے، جس طرح مکان دی بنیاد ہے، جس طرح انسان دی بنیاد ہے، جس طرح نسل دی بنیاد ہے، اسی طرح دین دی بھی بنیاد ہے۔ صرف ایک حدیث پڑھنی ہے معصوم دی میں، اور اگر یہ تساں آج نال لے گئے اس حدیث نو تو پھر 3 دن دا سفر میرا پورا ہے۔ کوئی کسے بات دا لالچ نہیں، کوئی کسے بات دا تما نہیں، کوئی ناموری نہیں، کوئی چکر نہیں، کوئی ہور کوئی شے منانی نہیں ہے، کوئی گل نہیں ہے، خدمت ہے، حق دی آواز ہے، اپنی ذات دی 100% نفی کر کے حق دی ترجمانی واسطے سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اگر کسے پاسے لگو تاں لطف ہے۔ حسین ابن علی نال بھی آن جان ہوئے تو کدی اس دے دشمن نال بھی بندہ جاتی ماری کھلا ہوئے تو پھر معیار نہیں راندہ۔ ہائے ہائے علی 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 اللہ بات رکھے تم۔ راہ ایک یا حق یا باطل، یا صدا دا نفع یا صدا دا نقصان، توفیق منگنی پوسی مل سی ضرور۔ جدو کوئی بندہ دروازہ کھٹکھٹائندہ روے تو آخر وہ کھل لی جاندہ ہے، ایتھے تا دیواراں وچ در بن جاندے نا۔
اگر اجے سمجھ نہیں آئی تے تھے تا نیل جیا سمندر بھی راہ بنا دیندا ہے انسان راہ منگن والا ہووے طلب تیری ہووے ادو جواب آنا ہی آنا ہے نہیں ہو سکتا کہ اس والو جواب نہ آوے جس طرح ہر چیز دی بنیاد ہے اسی طرح دین دی بنیاد ہے بنیاد اگر مضبوط ہے کوئی ڈر نہیں جیڑا مرضی طوفان آ جاوے بنیاد اگر مضبوط ہے کوئی ڈر نہیں جیڑا مرضی ہنیر آ جاوے بنیاد اگر مضبوط ہے تو اس تے اگر محنت کیتی ہوئی ہے کوئی مرضی نہیں کوئی مسئلہ نہیں چاہے جتنا مرضی کوئی فلڈ آ جاوے لیکن اگر بنیاد ہی ناکار ہے بنیاد ہی ہلکی ہے تو اتنا فلڈ دے آن دی لوڑ ہے نہ کسے ہور ہنیر جکڑ طوفان دے آمن دی لوڑ ہے تھوڑا جیا کسے نالی دا پانی میں پہ گیا ہوئے ہوئے سمجھو جو میں آکھ رہے ہاں تھوڑا جیا کسے نالی دا پانی میں پہ گیا ترٹ کے تے جوانوں آپ ہی ڈھے جاسی ایسے بنیاد نو اپلائی کرو اپنے دین تے جڑا تیری اور میری زندگی دا اہم ترین مسئلہ ہے ٹکر روٹی ہے کافران دے گھر بھی چل دی راندی ہے اصل معاملہ ہے دین دا دین دی سلامتی دا جے دین محفوظ کر کے لے گئے ہوں تے 14 بسم اللہ پڑھ کے استقبال کرے سن تے جے دین چی خرابی ہو گئی دین چی اگر کوئی گڑبڑ کر بیٹھے ہو سے دین چی اگر کوئی کمی پیشی ہوگی تو وقت اوکھی بن جاسی تے اوکھی بننی ہوتے جن قبر آدن اوکھی ہوتے بننی ہے جن پولے سرات میزان آدن یہ صرف نہ تساں سنے ہو جدو نیٹ تے سرچ کر لو کتاب دا ٹائم نہیں انہاں دے بارے جدو جان جاؤ گے 70 سال دی تہے گھاٹی ہے جیڑی لاہنی ہے پولے سرات چڑھن تو پہلے علی ابن ابی طالب آکرین ذاکرہ مولویاں دی نہ منو شیعہ پہلے امام دی منو اہل سنت چوتھے خلیفہ دی منو 80 سال دی گھاٹی ہے جڑی لانی ہے جڑی حشرات الارض نال سپا نال کیڑیاں مکوڑیاں نال بچھواں نال بھری ہو سی 80 سال دا اتھے ٹرنا ہے انہاں گھاٹیاں وچ 80 سال دا لانا 80 سال اللہ تھوڑی زندگی دراز کرے یقیناً خطبہ تو سپڑے ہو سی اور پھر 80 سال دی چڑھائی ہے دین اگر قائم ہے جوانوں جو میں ہر شے دی بنیاد ہے میں دین دی بنیاد ہے دین دی اگر بنیاد قائم ہے میں دا توڑا بچہ یورپ جانا چاہتا ہے توڑے کل وسائلن بھیجو توڑا بچہ اگر دبئی جانا چاہتا ہے توڑے کل وسائلن تے بنیاد اس دی تسا ترکڑی رکھی ہوئی ہے تسی اس انہوں بھیجو اس بچے کوئی ڈر نہیں ہو یورپ جاوے ہو امریکہ جاوے ہو UAE وچ جاوے ہو پاکستان دے کسے ملک جاوے اس انہوں کوئی ڈر نہیں چونکہ بنیاد مضبوط ہے یاد رکھے جوانوں جے دین دی بنیاد مضبوط ہے وقت کوئی ڈر نہیں بھامیں یزید اپنے لشکر لے کے آ جاوے علی والوں سے انہیں رکھا ہے اگر دین دی بنیاد ٹھیک ہے کوئی ڈر نہیں اس نو وڈی تو وڈی کرسی تے بہا دے اس نو پوری دنیا دی دولت گنن تے بہا دے او بے ایمانی نہیں کرے گا او دھوکہ نہیں کرے گا او فتنہ نہیں کرے گا پورا دا پورا جہان اس دے ہفتے دے کے ٹر جا اگر اس دی بنیاد ٹھیک ہے او کدی بے ایمانی نہیں کرے گا حرام زندگی نہیں کرے گا تیری امانت لوٹا دے گا اگر بنیاد ٹھیک ہے فرعون لشکر لے کے آ جاوے یزیدیت دا ہنیر گھل جاوے شیطان اپنی ٹیم نال پورا زور مار لوے پر جس اللہ دے دین دی مضبوط بنیاد رکھی ہے اس دی بنیاد کدی فرق نہیں آ سکتا اور اس دے برعکس اگر بنیاد کمزور ہے نہ شیطان نو ٹیل مارن دی لوڑ ہے نہ یزید نو ہنیر گھلان دی لوڑ ہے تھوڑا جیا ہرس حوث لالچ گناہ دا پانی پیا اے آپ ہی بنیاد ڈھے جاسی یزید فرعون تے نمرود اے اتھے زور مار دیں جتھے بنیاد قائم ہوئے جتھے بنیاد مضبوط ہوئے اے عام مارتاں تے عام بنیاداں تا تھوڑے جے لالچ نال ہی ڈھے جان دیاں پنجویں امام دی کچاریہ محمد باقر العلوم دی کچاری لگی ہوئی ہے بنیاد تے گفتگو ہو رہی ہے امام علیہ السلام فرمائے مسلمانوں اپنے دین دی بنیاد 5 چیزاں شامل کر لو اگر 5 چیزاں تیرے دین دی بنیاد شامل ہیں کوئی فرعون کوئی یزید کوئی نمرود کوئی شیطان کوئی قارون کوئی شداد تیری بنیاد نو گرا نہیں سکتا اور اگر تیری بنیاد 5 چیزاں نہیں تیری بلڈنگ آپ ہی ڈھے جاسے اے فرزند رسول او 5 چیزاں کیڑی ایک باری بمی میرا بھیرا پوچھا گیا ہے فرزند رسول او 5 چیزاں کیڑیاں امام علیہ السلام فرمایا نماز روزہ حج زکاة اور ولایت علی ابن ابی طالب اللہ تو نباد رکھے خدا آباد رکھے تم
علی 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 جزاک اللہ. سمجھ آئی جوانوں؟ اللہ اکبر یا رسول اللہ یا چنگا ہوے ادا چنگی ہوے واہ چنگا ہوے ادا چنگی ہوے شرم چنگا ہوے حیا چنگی ہوے ضرورت دلیلاں ثبوتاں دی کوئی نہیں علی چنگا لگدا ہے جے ماں چنگی جیو مل کے نعرہ حیدری یا علی. اللہ تو آباد رکھے حیدری. فیصلہ کرو جوانو، فیصلہ کرو. زندگی دا کیڑا پتہ کیڑی جات مک جاوے. کوئی راہ مل، راہ چنو، کسے پاس سے لگ یا یزید دائی ہو جا. کام جو کدی کدی ہو سالے کرنے پر دلیری کر، جان چھڑ تے جے وقت حسین دا ہونے تو اس تے پکی لعنت کر جا. ہائے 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 یا رحمان دا ہو یا شیطان دا ہو. کدی رحمان دے ویڑے کدی شیطان دے ویڑے کرو کی ہیں. زندگی اگر شیطان دے ویڑے کھلوتے ہیں زندگی موک گئی. خدا نہ کرے حضور نے قرآن شراب نو حرام قرار دیتا ہے. نفی کیتی ہے محمد و اہل بیت محمد علیہ السلام. شراب دا نام لے کے فرمایا حرام ہے چونکہ عقل نو زائل کر دین دیئے، عقل نو بے لگام کر دین دیئے. انسان دی شان نہیں ہے، انسان دی شان نہیں ہے کہ سونی زبان جو بکواس کردہ ودا ہوئے. ہائے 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 ہائے. یاد رکھے جوانو، انسان دی شان نہیں ہے. سچ انسان دی شان نہیں، سود شان نہیں ہے. فرمایا اللہ نال جنگ کر دے، اللہ دے رسول نال اگر بقایا سود چھڑدا نہیں، اگر جس نال اس دا سود دا معاہدہ ہے اور معاف نہیں کردا، ہاں اصلی رقم اس دی جڑی بندی خالق فرمائے لے لوے، توبہ کر لوے میں قبول کردا. اگر وہ نہیں کرنے واسطے تیار تو فرمایا اللہ اور اس دے رسول واسطے جنگ کرنے واسطے تیار ہو جاوے. یاد رکھے مسلمان اپنے آپ آلو بنے چلاک مسلمان. دین چیزان چار واضح، ایک کعبہ، ایک مولود کعبہ، ایک قرآن، ایک اہل بیت. اے جن زندگی مرضی نال گزار. قرآن شراب نو حرام آکھ رہے تھے آکھی رکھے. سود اگر اللہ منع کیتا ہے تو اللہ کیتی رکھے. اللہ تے یقین کوئی نہیں. یاد رکھے جوانو، اے منافق دا درجہ اللہ کیوں جہنم میں ثابت ہوا کر. جس درجے چ رب سٹنا ہے نا، وہ کئی سو سال جدو فرشتے اس منافق نو سٹنا ہے نا جہنم میں، کئی سو سال تے اس دے ڈھاندے گزر جانے نا. سینکڑوں سال ایک کھو دے وچ ڈھاندے گزر جانے اور ہر منزل دی اگ اور ہر منزل دا مزہ کی منیا رب نو بھائی. کی پاس رکھے آقا علیہ السلام دے پہلے اس گناہ نو چھپ کے کیتا جاندہ. ہن سٹیٹس بن گیا شراب پینا. ہن نویں نام آگئے سود دے جوانوں تاکہ کسی محسوس نہ ہوئے. حالت ویکھ لو ملک پاکستان دی کہ جس دا مطلب رکھیا گیا لا الہ الا اللہ. حالت ویکھ لو کس نیج تے کھلوتے ہیں. گندم ویکھ لو تہاڈا تو دعویٰ ہی ساڈا دعویٰ ہی کہ اسی بڑی بہترین پیداوار ہے ساڈے ملک دی. تیرے ملک چی آٹا نہیں پہ لبدا. کی بڑھا کے رکھے پروگرام جنہاں رب نے کو رقبہ جائیداد دیتی انہاں کی سوچ کے رکھے غریب واسطے. کیا صرف اتنے سوچے بھی بھا بڑا لگے ہوئے تے ساری ویچنی ہے. یہ مسلمان دا شیوہ نہیں ہے، مسلمان دی شان نہیں.
جے سارا کنج کے اسیں ویچ چھوڑنا ہے تو غریب کدو کھانا ہے؟ حالات بڑے مشکل ہیں. مسلمان دی شان نہیں، اپنے آپ نو پہچان لو گے رب دی پہچان ہوئے گی، اس مالک دی پہچان ہوئے گی، اللہ کل شین قدیر دی پہچان ہوئے گی. بنیاد اگر 5 چیزیں تو اڈے دین دی بنیاد پورے عالم اسلام نو آکھ رہے ہیں 5 چیزاں اگر تو اڈے دین دی بنیاد چن تو میں تو ان کامیاب دنیا و آخرت دی مبارک دے کے جا رہے ہیں. اور اگر یہ چیزاں تو اڈی زندگی میں شامل نہیں ہیں تو حسین تو وڈا وکیل کیڑا ہے؟ حسین ابن علی تو وڈی سفارش کیڑی ہے؟ جس امام دے گھارے جو بیٹھے ہو اس مولا تو وڈی اپیل کیڑی ہے؟ خدا سایہ سلامت رکھے میرے استاد محترم قبلہ ملک حاجی زوار ملک غلام جعفر تیار مد ذلہ والی کی انہاں جملہ فرمایا ہے، انہاں دے پیر گھٹن معرفت دو انہاں معراج کرایا ہے. یہ جو ممبر تے نظر آندن کدی انہاں دی محفل اچ بہت تھوڑا انہاں پھول محمد والے محمد بارے 64 سال 54 سال تو انہاں صرف ذکر کر دیاں ہو گئے. حسین ابن علی دا نمک کھان دیاں کی انہاں حقیقت پردہ چاہے انہاں کیا اللہ نپ لوے تے حسین چھڑا لیندہ ہے. ہائے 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 ایویں نہ باقی نہیں راندے جوان میں اللہ نپ لوے. حسین ایسی اپیل ہے، حسین ایسی وکیل ہے، حسین ایسا رہبر ہے، ایسا ہادی ہے، ایسی تیری سفارش اپیل ہے حسین. تجھے حسین بھی ناراض کر بیٹھو. 5 چیزاں سب تو پہلی چیز جیڑی ہے وہ سجدہ. نماز دا نا نہیں لیندہ، نماز تو بندے گھابر دن. سجدہ سونا لفظ سجدہ دے. پہلی چیز ہے سجدہ رب دا، کسے دا نہیں. اچھا جوانو رب سجدہ منگیا کیوں ہے؟ بڑی محبت نال جتنی توڑے دل جتنی محبت ہے اپنے رب دی اللہ کل شین قدیر دی اس نو یکجا کرو. تو پھر جملہ سنو شیعہ سنی جوانو رب سجدہ کیوں منگیا؟ کوئی ہور شے منگ لویا؟ وہ کوئی ہور شاہی منگ لوے آج تیرے میرے پلے کئی ہور شاہ ہوئے ہاں. اللہ تو نباد رکھے. اگر کوئی ہور شاہ ساڑھے کول ہوئے آ وہ منگے آ. ساڑھے کول ہور شاہی کوئی نہیں. دنیا میں چاہے اپنی مرضی نال نہیں، خاندان نہیں آپ ڈیسائیڈ کیتا، گھر نہیں آپ منتخب کیتا، ماں پیو آپ نہیں منتخب کیتے. حتیٰ کہ تاریخ جس تاریخ تے آنا ہے دنیا میں وہ نہیں منتخب کیتی. جس تاریخ تک رہنا ہے وہ اسا نہیں منتخب کرن جو گے. جس تاریخ تے جانا ہے جس پیچھے ہٹنا ہوئے سیر ہلے آئے. پکا ڈیرہ ہے تھے کوئی نہیں. جیڑی مرضی اقتدار لے لو، جیڑا مرضی نام نہاد کر لو، انجام قبر. جا 10 سال تائیں کوئی ول نہ کما لے تو 50 سال تائیں کوئی بڑا وڈا نہ ہے تو 100 سال ختم. بس وڈے نہ تو مراد ہے جس دنیا دے وچ کوئی ایک بندہ ہویا ہوئے 100 سال ختم. 200 سال بعد قبر دا نشان ہی نہیں رہنا. 300 سال بعد ہر چیز ختم. 400 سال بعد قبران دے نشان مٹ گئے. ہواواں نے، طوفانہ نے، بارشاں نے برابر کر دینی ہے زمین. امیر المومنین فرمیدن جو آیا ہے وہ جائے گا اور جو گیا وہ ایسے کہ جیسے کبھی تھا ہی نہیں. میں آج پھر ایک گل کرنا چاہنا ہے جڑی ساڑھے ذہن چے گل آ گئی ہے نا بھئی اگر میں نہ گیا تے کام نہیں ہونا. اب میں اگر اتھے نہ گیا تے کام اس سب تو وڈی میرے جوانوں ایک غلط فہمی ہے بھئی میں نہ گیا تے کام ان کڈو ذہن چوں. ایک کام نہیں رکنے، کم ہوندی ہی رہنا ہے. نہ صبح رکنا ہے، نہ شام رکنا ہے، نہ تیرے میرے رشتہ داراں رکنا ہے. کسے نہیں رکنا. اے زندگی دا نظام ہے چل دیاں رہنا ہے. ہاں تو نہیں رہنا، میں نہیں رہنا. جیڑا تیرا میرا چیپٹر ہے وہ کلوز ہو جانا ہے اور کوئی فرق نہیں. آل اولاد بھی کوئی
40वें ਤਾਂ ਕਰ ਕਿਸੇ ਦੇ ਅੱਖ 'ਚ ਕੁੱਲਾਂ ਤਾਂ ਹੀ ਅੱਜ ਆਂਸੂ नहीं रांदे जवानों। दुनिया हावी इतनी हो चुकी है, दुनिया इंसान ते छा इतनी गई है कि दुनिया ने मस्त कर लिया इंसान अपने आप विच। याद रखे जवानों, इस दुनिया नूं की फर्क है जिहड़ी हुण मेन ते चिन्नौट झंग रोड ते ट्रैफिक लगदी पई, उन्हां की लगे पई इत्थे किदां ही कोई मजलिस हो रही है तो कोई लोग सुनन वाले तो कोई हिक पढ़न वाला, किसी ने की परवाह है। इस पासे मोटरवे तो अम्मीपुर तो लाहौर मुल्तान तक ट्रैफिक जा रही है, उन्होंने की पता भी इस जाते कोई लोग बह के शिया सुन्नी जिक्र कर दे, किसी ने की लगे। रोड उत्ते बंदे ढह जाते मर जाते एक्सीडेंट हादसे हो जाते, चुप करके लोग को किसी ने की लगे कि कौन जख्मी है। उसे महल्ले विच ही फूड़ी विची होंदी, उसे महल्ले दे दूए पासे दूल्हा बन रहा होंदा है, डोली सज रही होंदी, किसी ने की लगे कि किसी दे घर खुशी या किसी दे घर गम है। मैं जवानों तकरीबन अद्धी दुनिया दा चक्कर लाया है, जो वेखदा कुरान हदीस नूं सामने रख के फिर अपनी जिंदगी दा राह कटदा, ते जे राह हक दा नजर आवे और यकीनन हक है वो वत कोल नहीं रखदा। कोई सुने ना सुने, मैं हक दी आवाज है मैं पहुंचा देना, और हक दा एक करम ते कमाल है कि हक कन्नू नप के भी सुनेंदे भी सोने हक है। याद रखे जवानों, इस दुनिया किसे नू नहीं याद रखना, इस सिर्फ उस नू याद रखिया है जिस उस नू याद रखिया होले, बस उन्हां दे डीवे बलदे पे ने। जाओ चिन्नौट जाओ, चिन्नौट जाके फुकरा दियां वेखो मज़ारां, इस्माइल बुखारी सरकार बादशाह दे दरबार ते जाओ, अगर लगे जाओ जीवन शाह लगे जाओ, अगर फैसलाबाद तो ही लगे जाओ, फिर दे आओ जे ना उस नू याद रखे है, जे ना उस रब नू याद रखे है दुनिया। बाकी कौन आया इत्थे पता नहीं कौन कौन आया ते कमा खा पी के ते मर गया, ये नहीं याद रखदी जवानों। पहला रब सजदा मंगे है, चूंकि तेरी मेरी जिंदगी विच है ही सजदा, होर कोई शै देण जोगे ना। अखां रब दियां, कन रब दे दिते होए, मुंह रब दा दिता होया, तेरे मेरे कंट्रोल च होंदा ते जवानी डक लवीए आ। तेरे मेरे अगर कंट्रोल च है तो लगदी उम्र ही डक लवीआ। बचपन च मुंह हो रही, तस्वीर शक्ल हो रही, जवानी शक्ल हो रहे, बुढ़ापे में शक्ल हो रहे, ते पता नहीं मर्दियां केड़ी बननी है। तेरा मेरा कुछ भी नहीं जा, तेरे मेरे कोल इंसान दी बंदगी विच, इंसान दे बदन च अल्लाह ने खसूसियत रखी है जिसनों आजिज़ी आदन। आखिरी जुमला खत्म, मेरा बयान जबकि शुरू ही नहीं होया। याद रखा अली अल्लाह ने इंसान दी जिंदगी विच खसूसियत रखी है जिसनों आजिज़ी आदन। आजिज़ी आकड़ना बंदे दा काम नहीं, जींदे दा काम नहीं, मुर्दे दा काम में आकड़ना। आकड़ जाना दुनिया दे सामने जिंदे बंदे दा काम नहीं, जिंदे बंदे दा काम में आजिज़ी इनकिसारी। इंज नहीं होंदा दुनिया दे विच भी हर पासे बातिल नाल, हर पासे पंजा लड़ाया होवे या पंजा फसाया होवे ते नाल ही बंदा दू नमाज भी नीति खला होवे, बातिल नाल भी गठ जोड़े, नमाज अग पई बनदी है। याद रखा है जवानों, मैं उस नमाज दी गल नहीं कर रहा, मैं उस सजदे दी गल कर रहा जेड़ा अल्लाह दा कुर्ब देवे, जेड़ी हजूर दी ज़ियारत करावे, जेड़ा दीन दुनिया आखरत दी बुलंदी दा बाइस बने, जेड़ा इंसान नू मुनफरिद कर देवे, इंसान नू कुर्बे मुहम्मद वाले मुहम्मद अता कर देवे। वेहड़े विच, बिरादरी विच, रिश्तेदारां विच, सजना बेलियां, हत्ता के दुश्मनां दी नज़र विच भी साहिब इज्जत कर देवे। मैं उस सजदे दी गल कर रहा। सजदा इंज नहीं होंदा भी ये शैतान अल भी फेरा मार लिया ते हट के सिर सजदे च रख दिता। याद रखा है, समझिया मैं की आख रहा। सजदा उस वेले होंदा है जदों आजिज़ी महराज ते टुर जावे। अला कुल्ले शैन कदीर दे सामने बिस्मिल्लाह, अल्लाह आबाद रखे, तुम खुदा आबाद रखे। सजदा उस वेले होंदा ने जवानों, मुड़ सजदा उस दी बारगाह विच जिस दी बारगाह विच मुहम्मद सर झुका के खलोवे। सजदे वेखने नहीं तो अपने मुर्शिदां दे वेख। तेरे मुर्शिद यार सजदे सिर कटा छोड़ दें तो सजदे सिर रखदा ही नहीं है, कैसी पीरी मुरीदी है।
دنیا جڑا اگے زمانہ آ رہا ہے اسلام دی راہاں دنیا تنگ کرن دی کوشش کر رہی ہے اور وہ کامیاب ہیں کسی حد تک. اس دا عروج اس دا قیام قائم آل محمد اس نو قائم کر سن. رب دی بارگاہ تو دور نہ ہوئے جوانوں. اللہ دی بات سجدہ ایک خوبصورتی ہے تواڈی زندگی دی تواڈی جوانی دی. رب دی بارگاہ نویں کپڑے پاؤ تو اپنے اللہ دی بارگاہ کھلو وہ اس نو وکھاؤ جس دتن. جدو اپنے آپ نو سمجھو کہ آج میں بڑا خوبصورت لگ رہے ہیں تو اپنے رب دی بارگاہ کھلو نا جس بنائی ہی تاکہ تیری یہ تازگی تیرے حسن اس نو مکن نہ دے وے اس نو گھٹن نہ دے وے. وہ صدا دا حسن صدا دی جوانی 80 سال دے بھی میں اپنی زندگی وچ ایسے افراد ویکھن کہ نور جھلک رہے ہیں چہرے تو جوانوں دل کردا ہے چہرے دی زیارت کرن دا. رب دی بارگاہ کھلو رب نال گل کر رب نو پکار تے صرف سجدہ. سجدہ ہی ایک منظر ہے ایک رکن اہم جتھے وہ قریب ہو جاندا ہے.